کہ پڑھے آئے تو لا الہ سونیا او تو نبی جی دے نغمے سنا سونیا او تو محمد دے نغمے سنا سونیا ساری دنیا دے جو رہنما سونیا او تو پیارے دے نغمے تو سونے دے نغمے مسلمانہ تو نبی جی دے نغمے سنا سونیا ساری دنیا دے جو رہنما سونیا او تیری بن جائے جے اے ہو غذا سونیا تیری بن جائے جے اے ہو غذا سونیا راضی تیرے تے ہووے خدا سونیا او تو اللہ ہی اللہ پکا سونیا کیونکہ پڑھے آئے تو لا الہ سونیا او جے سونے نبی جی دے لگاں گے آنکھیں تے راواں اڈی کے گی جنت پئی آپے او دوستا مسلمانہ جے پیارے نبی جی دے لگاں گے آنکھیں تے راواں اڈی کے گی جنت پئی آپے تے ہو جائے گا اوتھے بچا سونیا انشاءاللہ ہو جائے گا اوتھے بچا سونیا راضی تیرے تے ہووے خدا سونیا او تو اللہ ہی اللہ پکا سونیا کیونکہ پڑھے آئے تو لا الہ سونیا او جے سونے محمد دی کیتی غلامی ہورا اگے ود ود تینو دیون سلامی او دوستا جے سونے نبی جی دی جے پیارے نبی جی دی کیتی غلامی ہورا اگے ود ود تینو دیون سلامی تے اونانو چڑھ جائے گا چا سونیا تے اونانو چڑھ جائے گا چا سونیا راضی تیرے تے ہووے خدا سونیا او تو نبی جی دے نغمے تو پیارے دے نغمے سنا سونیا ساری دنیا دے جو رہنما سونیا او جے پیارے محمد دے آنکھیں نہ لگے بڑے دکھ پاوانگے پھر جا کے اگے او دوستا جے سونے نبی جی دے آنکھیں نہ لگے بڑے دکھ پاوانگے پھر جا کے اگے تے پوچھ ہونی روزے جزا سونیا تے پوچھ ہونی روزے جزا سونیا تو محمد دے نغمے سنا سونیا او ساری دنیا دے جو رہنما سونیا او فرمانے نبی جی نو سینے لگا او مسلمانہ فرمانے نبی جی نو او پیارے نبی دے فرمان نو آپ دی حدیث نو میرے پاک پیغمبر دے فرمان نو اپنے سینے دے نال لگا او دوستا کلمہ تا پڑھ لیا ہے اطاعت تو تیری زندگی خالی ہے کلمہ تا پڑھ لیا ہے پیغمبر دی سیرت تو تیری زندگی خالی ہے کلمہ تا پڑھ لیا ہے پیارے پیغمبر دے اخلاق تو تیری زندگی خالی ہے اس واسطے دوستا میں کہنا چاہواں گا او فرمانے محمد نو سینے لگا پھر اس دے اتے تو عمل وی کما او فرمانے نبی جی نو سینے لگا
پھر اس دے اتے تو عمل وی کما اوے ایویں سکے نعرے نہ لا سونیا اوے ایویں پھوکے رولے نہ پا سونیا کچھ عمل وی تو کر کے وکھا سونیا اوے ایویں پھوکے رولے نہ پا سونیا اوے ایویں سکے نعرے نہ لا سونیا کچھ عمل وی تو کر کے وکھا سونیا سن لے کی کہہ گئے حبیب خدا من غشا فلیسا منا کیا سن لے کی کہہ گئے حبیب خدا من غشا فلیسا منا کیا او تو اصل وچ نقل نہ ملا سونیا او مسلمانہ تو اصل وچ نقل نہ ملا سونیا او راضی تیرے تے ہووے خدا سونیا اوے عمل جے نہ کیتا تو قرآن اتے او میرے ویرا دوستا مسلمانہ عمل جے نہ کیتا تو قرآن اتے تے سونے نبی جی دے فرمان اتے عمل جے نہ کیتا تو قرآن اتے تے سونے نبی جی دے فرمان اتے اور روز محشر ملے گی سزا سونیا روز محشر ملے گی سزا سونیا راضی تیرے تے ہووے خدا سونیا او تو اللہ ہی اللہ پاکا سونیا کیونکہ پڑھے آئے تو لا الہ سونیا او تو نبی جی دے نغمے سنا سونیا ساری دنیا دے جو رہنما سونیا